السلام علیکم دوستو، میں اورنگزیب بیگ اک نویں ویڈیو دے نال تہاڈی خدمت وچ حاضر۔ ایس ویلے میں موجود ہیگا واں سیالکوٹ شہر دے وسط وچ واقع لہائی بازار تے حاجی پورہ چوک۔ ایہہ بہت ہی پرانا اور مشہور علاقہ اس لئی کہ ایہہ جیہڑے میرے تسی رائٹ تے لیفٹ تے تاں منظر دیکھ رہے ہو، ایہہ جناب ایتھے سن بازار اور اج وی ہے نیں ہول سیل مارکیٹس۔ ایہنوں نمک منڈی وی کہیا جاندا ہے، گندم منڈی وی کہیا جاندا ہے۔ اور ایتھے ایہہ دیکھیا تاں جی رائٹ سائیڈ تے لہائی بازار تے لیفٹ سائیڈ تے حاجی پورہ روڈ۔ ایہہ سارا لہائی بازار اندرونِ شہر نوں جاندا ہے اور ایتھے ہول سیل دیاں دکاناں نیں بھلا کاہدیاں؟ تمام کھان پین والیاں چیزاں، جنہاں وچ چول، آٹا، نمک توں لے کے تے مصالحے اور ہر اوہ چیز جیہڑی کھان تے کم آندی ہے۔ ایہہ کوئی کپڑے والیاں دکاناں یا اوہ نہیں۔ تے ایہہ ایہدے چاروں طرف اج وی پرانیاں جیہڑیاں اس دور دے امیر ترین ہندو اور سکھاں دیاں عمارتاں وی دیکھیاں جا سکدیاں نیں۔ ایسے بازار دے وچ ہی گورنمنٹ کرسچن ہائی سکول وی واقع ہے۔ ایہہ وی بہت قدیمی، نو ڈاؤٹ کہ ایہدی بلڈنگ نئی ہے، لیکن بڑا پرانا سکول واقع ہے۔ جیہدے تسی ایس ویلے مناظر ویکھ رہے ہو، ایہدے رائٹ لیفٹ تے اوہی دکاناں جیہڑیاں ہول سیل دیاں ایتھے نیں۔ لوکی آ کے ایتھوں مختلف قسم دیاں اشیاء جیہڑیاں نیں اوہ لے کے جاندے نیں، اپنیاں چھوٹیاں دکاناں تے جا کے ویچدے نیں یا اپنے گھراں واسطے مصالحے لے کے جاندے نیں۔ اس بازار دے وچ پرانیاں عمارتاں بہت زیادہ سن، جیہڑیاں کہ ہن آہستہ آہستہ ختم ہو رہیاں نیں۔ جس طرح تسی دیکھ سکدے ہو، ایہہ کوئی پرانی پاکستان دی ونڈ توں پہلے دی جیہڑی ہے نا، پاکستان ہندوستان دی ونڈ توں پہلے دی بلڈنگ تے ایہہ تسی دوسریاں دیکھو، نویاں بن چکیاں نیں۔ کہیا جاندا ایہہ ساریاں پرانیاں سن، ٹھیک ہے نا۔ ایہناں دے تھلے دکاناں بن چکیاں نیں ہن، اور اوہ دکاناں دے وچ جناب مسلمان بزنس کردے نیں، لیکن ایہہ بیسکلی ساریاں دکاناں جیہڑیاں نا، بلکہ میجاریٹی دکاناں جیہڑیاں سن نا، ایہہ ہندوآں دیاں بنائیاں ہوئیاں سن۔ ہندو جیہڑے کھتری سن یا کسے وی ہندوآں دی کاسٹ ہیگی سی، جین بہت زیادہ سن ایتھے، اوہناں نے جناب ایتھے بزنس شروع کیتے سن 1947 تک۔ فیر پارٹیشن ہو گئی تے سارا کجھ ایہہ چھڈ کے چلے گئے، جیہڑے کہ فیر ایس ویلے مسلمان چلا رہے نیں۔ اچھا دوستو، ایہہ تسی دیکھو، اج وی باقیات پرانے چبارے، جیہڑے کہ تھلے دکاناں بنائیاں سن ہندو تاجراں نے، بزنس مین جیہڑے ہیگے سی کمیونٹی ہندو سیالکوٹ شہر دی، تے اتے جناب اوہناں نے جیہڑے بڑے بڑے لگژری چبارے بنائے سی، اوہ اج وی موجود نیں۔ لیکن ایہہ تھلے دکاناں تسی دیکھو۔ ایسے بازار دے وچ ہی نا بنایا اک اس دور دا جین مندر ہے پرانا، تسی درمیان چ دیکھ رہے ہو۔ ایہہ جین مندر ہیگا، اج وی اوریجنل حالت چ موجود ہیگا، لیکن ایہدے چ ہن لڑکیاں دا اک پرائمری سکول بن چکیا۔ بچیاں جیہڑیاں نیں اوہ ایتھے تعلیم حاصل کردیاں نیں۔ ایہہ وی کسے لحاظ نال ٹھیک ہی ہے کہ ایتھے کوئی جانور نہیں بجھے یا کوئی ایسی چیز نہیں، کم از کم سکول ہے اور ایتھے کھنڈر بنان دی بجائے اوتھے اک تعلیم حاصل کیتی جا سکدی ہے اور اوتھے تعلیم حاصل کیتی جا رہی ہے۔ ایہہ وی جیہڑا نا ایہہ لہائی بازار کنک منڈی دے وچ واقع ہے۔ ایہہ دیکھو نا، ایہہ سارا اوہ بازار جتھے ٹوٹل بزنس ہندو کمیونٹی دا سی۔ سکھاں دیاں وی کجھ دکاناں سن، لیکن تھوڑیاں سن، کیونکہ سکھ جیہڑے زیادہ زمیندار سن۔ تے ایہہ جیہڑی بلڈنگ تسی دیکھ رہے ہو نا، ایہہ ہن مندر دی ہیگی ہے، جین مندر دی۔ ایہہ گلی دے نال بیک سائیڈ تے مندر ہیگا۔ اوہ مندر ایس ویلے سکول ہے، لیکن اوہ میں کوشش کرنا کہ اوہ تہانوں وکھال سکاں۔ لیکن ایہہ خاص طور تے جیہڑیاں عمارتاں نیں، ایہنوں اج وی مندر والی گلی کہندے نیں، اور ایہدے نال ہی سرائے بھابڑیاں، یعنی کہ جتھے جین کمیونٹی دے اکثریت امیر لوک رہندے سن، اوہناں دا ایتھے سرائے سن، اور ایہہ اوہناں دا ہی مندر ہے جیہڑا تسی دیکھ سکدے ہو کہ ایہنوں کوئی رنگ روغن نہیں ہویا، اور ایہہ اوریجنل جدوں دا بنیا ہے، ایسے شیپ وچ ہی ہے، اٹ دا بنیا ہے۔ اور ایہدے تے نہ پلستر ہویا ہے تے نہ ہی ایہنوں کوئی رنگ ہویا ہے، تے اوہ اج وی اوریجنل حالت چ موجود ہیگا جناب۔ ایہہ دیکھو، اوہ، تے ایہہ ایہدے جیہڑے ایتھے جین ہال یا جیہڑے ایہدے ریلیٹڈ ہیگے سن، کیونکہ ایہہ شہر دا سب توں وڈا جین مندر ہیگا سی، جیہڑا اج وی موجود ہے۔ تے ایہہ ایہدے تہانوں میں کلوز کر کے دکھا رہیا واں، تاکہ تسی دیکھو اس دور دا فن تعمیر، نقش و نگاری، بڑا سمپل لیکن خوبصورت اور دیرپا، کہ جیہڑا ایہہ 100 سال گزرن دے باوجود اج وی ایہہ بلڈنگ اس قابل ہے کہ ایہدے اندر فیملی رہ رہی ہے، رہائش ہے۔ جیہڑے پارٹیشن دے دوران اس دا پاکستان دے وچ مہاجر آئے سن، مسلمان آئے سن انڈیا والے علاقے توں۔ ایہہ دیکھو جناب، گلی والی سائیڈ تے خوبصورت اس دور دیاں لکڑی دی دیار دیاں کھڑکیاں اور ایہہ اٹ دا کم ہویا خوبصورت۔ گو کہ ایہہ ہن بلڈنگاں کافی خستہ حال ہو چکیاں نیں۔ سیالکوٹ شہر دوستو، ایہدے، ایہدی تاریخ جیہڑی اے نا، اوہ بہت پرانی اے۔ اک ہندو راجہ، راجہ سل، اوہدا پورا ناں سی راجہ سلوان، لیکن اوہنوں راجہ سل کہندے سن۔ ایہہ اوہنے آباد کیتا اے تے اوہنے ہی ایتھے سیالکوٹ شہر دے وچ قلعہ بنایا سی، جیہڑا اج وی موجود اے، اج وی موجود اے اوہ قلعہ، سیالکوٹ دا قلعہ۔ تے راجہ سلوان جیہڑا نا، اوہدیاں دو بیویاں سن، جنہاں دی میں آلریڈی اک ویڈیو بنا چکیا واں، لیکن فی الحال میں تہانوں اوس راجہ سلوان the history چ نہیں جاواں گا، کیونکہ اوہ اک الگ ٹاپک اے۔ ایہہ ہی دکھاواں گا کہ ایتھے جیہڑا نا MDH مصالحے والے جیہڑے سن نا انڈیا دے وچ نا، MDH مصالحے بنائے نیں، اوہناں دے وڈے وی 1919 دے وچ ایتھے بزنس کردے رہے نیں۔ ایتھے سیالکوٹ دے وچ مصالحیاں دی اوہناں دی دکاناں ہوندیاں سن، دیگی مصالحے۔ تے اوہناں نوں آہندے سن مہاشیاں دی ہٹی۔ ایہدے توں ہی فیر نکلیا اے MDH، M for مہاشیاں، D for the, H for ہٹی، مہاشیاں دی ہٹی۔ گو کہ اوس فیملی جدوں ایتھوں گئی، اوہناں کول چند پیسے سن، تھوڑے جیہے پیسے سن جیہڑے اوتھوں لے کے جا سکے۔ 1947 دی جدوں پارٹیشن ہوئی اے اور اوہناں نے اوتھے جا کے تے فیر بزنس سٹارٹ کیتا مصالحیاں دا ہی۔ کجھ عرصہ اوہناں ٹانگا وی چلایا، لیکن مصالحیاں the business start کیتا تے اج فیر میرا خیال تمام لوک جاندے نیں کہ MDH مصالحے اوہ کنے ہیگے نیں۔ تے ایہہ اوہی علاقہ اے جتھے میں تہانوں ایس ویلے خصوصی مناظر وکھا رہیا۔ بازار ہالے اگے وی تہانوں ہور دکاناں وکھالنے آں جتھے جناب مسلمان کم کر رہے نیں، لیکن ایہہ ذرا تہانوں دکھا لئیے ہندو کھتریاں دیاں رہائش گاہواں جیہڑیاں اوہناں نے اپنے تھلے بزنس سن تے اتے رہائش گاہواں بنائیاں سن تاکہ اوہناں دا جیہڑا کاروبار اے نا اوتھے ہی رہن۔ تے ایہہ چار طرف جیہڑا نا بہت زیادہ ہندوآں دیاں رہائش گاہواں اج وی موجود نیں۔ میں بہت ساریاں ویڈیو پا چکیا واں ایہناں رہائش گاہواں جیہڑیاں جین کمیونٹی دے ہندو ایتھے رہندے سن۔ ایہہ دیکھو نا، ایہہ سارے بازار دے وچ پرانے باقیات نیں، جنہاں نوں میں لبھ لبھ کے تے ایڈی گرمی دے وچ، دھپ دے وچ تہاڈے واسطے خصوصی طور تے بنا رہیا واں۔ چینل نوں لائک شیئر ضرور کریا کرو، لائک کریا کرو، اوہدے نال نال فیر کمنٹ کر کے دسیا کرو کہ ایہدے چ کوئی کمی بیشی کوئی ہے تے فیر میں تاکہ آئندہ اوہنوں سدھار سکاں۔ ایہہ اک ہوٹل بنیا جی تھلے، بالکل اوہی پرانیاں دکاناں جیہڑیاں ایتھے کھتری چھڈ گئے نیں پارٹیشن دے دوران۔ بڑے ہنگامے ہوئے ایتھے۔ ایہہ تحصیل بازار اے، سرائے بھابڑیاں، ایتھے جدوں پارٹیشن ہوئی اے تے بڑے ہنگامے ہوئے سن، ایتھے وی بڑیاں اگاں لگیاں سن۔ کوئی آسانی نال ایتھوں جیہڑے تاجر نیں ہندو، اوہ آسانی نال نہیں سن گئے۔ کجھ ایسے لوک سن جیہڑے ایتھے ہلے ایتھے ہی سن، لیکن فیر جتھیاں نے اور دوسری کمیونٹی نے اوہناں نوں جیہڑا نا ایتھوں، کی کہندے نیں، کافی جیہڑا نا تشدد اک دوسرے چ ہویا۔ اوہناں ہندو سکھاں کول تلواراں سن تے اوہناں وی اگوں جیہڑا نا پورا مقابلہ کیتا، لیکن اوہ خیر اوہناں نوں جانا پیا۔ دوستو، سیالکوٹ ایتھے سردار گنڈا سنگھ اوبرائے دی بہت وڈی سپورٹس دی فیکٹری سی، اوہدی میں آلریڈی ویڈیو بنا چکیا واں، اوہ میں لنک دے دیاں گا تہانوں۔ لیکن میں ایہہ نال نال تہانوں ریفرنس اس لئی دے رہیا کہ سیالکوٹ کوئی عام معمولی شہر نہیں سی۔ ایہہ قیامِ پاکستان، جدوں پاکستان ہندوستان اکٹھے سن تے امرتسر توں بعد ایہہ دوسرا وڈا صنعتی شہر سی، جیہدے وچ بہت وڈا جیہڑا نا اوہ کارخانے سن، صنعت سی۔ اور انگریز نے جیہڑا نا ایتھے سرجیکل دے کارخانے نوں تھوڑا جیہا فروغ وی دتا سی، کیونکہ اوہناں نوں آپی اپنی آرمی واسطے چیزاں چاہیدیاں سن، فیر ایتھے مقامی سطح تے بنوانیاں شروع کیتیاں، ٹھیک اے نا۔ تے اج وی پاکستان دا جیہڑا سیالکوٹ اے نا، موجودہ دور دے وچ کھیلاں دیاں آئٹماں، سرجیکل آئٹمز اور لیدر دیاں جیہڑیاں چیزاں نیں، اوہ پوری دنیا دے وچ پہنچا رہیا۔ دوستو، ایتھے جیہڑے تاجر سن، اوہ جدوں 47 دی پارٹیشن ہوئی تے سارے فیر سب کجھ چھڈ چھڈا کے چلے گئے، کجھ پیسے وغیرہ سونا لے گئے، لیکن دکاناں ایہہ جیہڑیاں سن اس طرح ہی چھڈیاں، اوہ چلے گئے۔ تے سارا شہر جیہڑا نا اوہ ڈر دے مارے خالی ہو گیا، اگاں لگن لگ پئیاں۔ صرف دسیا جاندا اے تاریخِ سیالکوٹ وچ کہ حکیم گوپال داس the family, Lala Ram Das the family تے رنگ پورہ وچ پیارے لال صاحب the family تے چند دوسرے گھرانے جنہاں دے تھوڑے مسلماناں نال اچھے تعلقات سن، اوہ رہ گئے۔ تے چھاؤنی دی معروف جیہڑی اے نا سیالکوٹ چھاؤنی، اوتھے رہندے ہوندے سن ٹھیکیدار لالا رام جی داس تے اوہناں دے لڑکے پربھو۔ اوہناں دے جیہڑے عزیز و دوست سن، عزیز و اقارب سن، رشتہ دار، اوہناں کہیا کہ چلیے، لیکن اوہ نہیں سن گئے۔ خیر، اوہ فیر ایتھے ہی مسلمان ہو گئے سن۔ تے ایہہ جیہڑی ہیگی اے نا، جتھے غلہ منڈی جیہڑے مناظر تہانوں وکھائے جا رہے نیں، ایتھے سیالکوٹ دی اک بڑی مشہور شخصیت سن۔ اوہناں دے ٹریڈر بینکس جیہڑا سی نا، اوہناں دے سیکرٹری جنرل سن تے اوہناں دی جیہڑی ہیگی سی سپورٹس گنڈا سنگھ ایسوسی ایشن دے مرکزی عہدیدار وی سن۔ تے اوہناں دا جناب ناں سی چوہدری محمد جمیل۔ اوہناں دی ایتھے آڑھت دی دکان وی ہوندی سی، ٹھیک اے نا۔ لیکن جیہڑا اثر و رسوخ سی، ایہہ جیہڑیاں دیاں تصویراں تسی دیکھدے او، ایہہ سارے سن ہندو کمیونٹی دے لوک، ٹھیک اے نا۔ سیالکوٹ دیاں میں گاہے گاہے بہت ساریاں ویڈیو جو نا آلریڈی اپلوڈ کیتیاں نیں، تسی سیالکوٹ میڈیا ٹاپ لکھو گے نا تے ایہہ تہانوں سیالکوٹ دی آپشنز جیہڑی ہے نا، اوہ بہت زیادہ ویڈیوز سامنے آ جان گیاں۔ ایہہ دیکھو جناب، کتھے گئے اوہ لوک جنہاں نے ایہہ جناب بنایا سارا کجھ، ہیں۔ اج سارا کجھ اوتھے ہی ہے، لیکن اوہ مستری ہے نہیں، تے جاں جیہڑے مالک نیں ایہہ اج وی جنہاں دیاں دکاناں ایتھے نیں۔ آہ دیکھو، ایس طرح ہی مصالحیاں دیاں دکاناں دوستو ایتھے پہلاں وی ہوندیاں سن تے ایہہ تہانوں 2022 دی فوٹیج دکھا رہیا واں۔ دالاں، چنے، آٹا، گھیو، پتی، چینی، سارا کجھ تہانوں ایتھے ملدا۔ ٹھیک ہو گیا۔ ایہہ دیکھو تسی، ایہہ پرانیاں جیہڑیاں دکاناں، اوہناں دے وچ ہی نواں سامان، اور مسلمان جیہڑے نیں اوہ ایتھے کاروبار کر رہے نیں، جس طرح تسی دیکھ سکدے ہو۔ ایہہ بزرگ پتہ نہیں کی ویچ رہے نیں۔ اچھا، ایہہ اناراں دے دانے ویچ رہے نیں، ایہہ اناراں دے دانے ایہناں کڈھ کے رکھے نیں۔ ایہہ جی بزرگ کجھ ایتھے بیٹھے سن، میں ایہناں نوں پچھیا جی تسی کی ویچ رہے ہو؟ تے اوہناں نے دسیا کہ جی ایہہ رنگ ہیگے نیں، ایہہ پکے رنگ نیں، کھان والے رنگ وی نیں، یعنی کہ کھان والے رنگ توں مراد ایہہ کہ جیہڑے مٹھیائیاں وغیرہ چ پائی دے نیں یا سویٹ ڈشاں دے وچ پائی دے نیں۔ تے ایہہ جی اوہی جین مندر دا تہانوں بازار دے وچوں اک دفعہ فیر میں ویو دکھا رہیا۔ ٹھیک ہو گیا۔ تے ایہہ جناب اوہی دکاناں لائی بازار دے وچ۔ سیالکوٹ دی سیر کر لو دوستو، سیالکوٹ دے بازار ویکھ لو اور ضرور دسنا کمنٹ کر کے کہ جیہڑے بھارتی پنجاب نیں اوہناں دے علاقے چ جیہڑیاں ہیگیاں نیں ایس ویلے دکاناں، خاص طور تے دلی یا جیہڑے پرانے شہر نیں، کلکتہ، اس طرح دیاں نیں کہ یا ہور طریقے دیاں نیں۔ تے دوستو، امید ہے تہانوں ویڈیو اچھی لگی ہوئے گی۔ اک نویں ویڈیو نال فیر جلد تہاڈی خدمت چ حاضر ہوواں گا۔ میں روزانہ اک ویڈیو پا رہیا، تسی اگر پچھلیاں کجھ نہیں ویڈیو ویکھیاں تے جا کے دیکھ سکدے ہو۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا تے اللہ حافظ۔